تھوڑی زندگی ایک یار ایک تو نہیں پہ مندا انہیں آکھا پھر اچھا چلو اس چند نو آکھو دو ٹکڑے ہو گئے انہیں آکھا بھئی جیڑا بھی وڈا جادوگر ہوئے نا انہاں دے ذہن اچھی ہے بھئی جیڑا بھی وڈا جادوگر ہوئے چند او کھلوتا ہے آسمان تے اس تقابو نہیں آنا پڑھے لکھے چہرے میرے سامنے تشریف فرماؤ جنہیں 4 کتاباں سکول دیاں بھی پڑھیاں اور یقیناً جڑا امام حسین دی یونیورسٹی چو پڑھے او پڑھیا لکھیا ہوندہ ہے اے امام حسین دی یونیورسٹی انہاں جس ویلے آکھیا نا بھی اے چند 2 ٹکڑے ہوئے آمنہ دے لال اشارہ کیتا کتنی آن ہاتھ پورا کیتا ہی کس نال ایک انگلی دا اشارہ کیتا چند 2 ٹکڑے ہو گیا چند 2 ٹکڑے ہو گیا چند 2 ٹکڑے ہو گیا جڑے بندے پریشان ہو گئے ہو بھی شاید شاہ اور اگلے جملے نہیں پیاندے نہیں میں توجہ کروا کے دیکھا جملہ جناب دیاں جھولیاں تک پہنچانا چاہنا رزلٹ دینا چاہنا چند 2 ٹکڑے ہو گیا بندے آدھے نے جناب یوسف ایڈا سونا ہائی ایڈا سونا ہائی ایڈا سونا ہائی مصر دیاں عورتاں جناب یوسف نو ویکھ کے اپنیاں انگلیاں کٹ دیتیاں میں آکھیا تو اجے شان مصطفیٰ سنی نہیں تو مصطفیٰ ویکھیے ہی نہیں جدی انگلی ویکھے چند 2 ٹکڑے ہو گیا کاٹی زندگی ہو انہاں جدوں اے ویکھیا تے انہاں آکھیا بھئی اے تا کوئی بہت وڈا جادوگر ہے اے دا مطلب ہے جنہاں نہیں مننی انہاں معجزے ویکھ کے نہیں مننی تے پھر اساں کیڑی باغ دی مولیاں آمنہ دلال میرا خیال ہے بھی ذاکر صاحب والے بہت لیٹ ہیں تو آٹیاں زندگیاں ہوں پڑھی جاواں مت آنکھو بھی شاہ اور جناب ایڈا لمحہ ہو گئے جناب اسا لنگر بھی کرنا ہی ذاکرین ان مالک زندگی دراز فرمائے ذاکران تے ناراضگی بھی نہیں ہونی چاہیے رستے 100 رکاوٹاں کسی قسم دیاں بن جاندیاں بندے لیٹ دیر سویر ہو جاندی تو مالک زندگی دراز فرمائے اجازت ہے میں جناب تک اگلے جملے پہنچاؤں آمنہ دلال واپس آگے اے بھی واپس آگے نتیجہ دین لگا خدا کرے جس مقصد واسطے میں اتنا لمبا موضوع پڑھ کے لے کے آ رہے ہیں وہ مقصد جناب تک پہنچا لواں میرے آن دا مقصد پورا ہو جانا اے جدو واپس آئے نا تے انہیں میٹنگ کی تھی انہیں آکھیا بھی کرما لے ہون کے کریے تے جے اے نبی اللہ دا ٹردہ رہا تے ساڑی برادری تے نکے سچا سمجھ دی تے اے ٹردہ رہا تے دا مطلب ہے ساڑے خدا بلکہ میں جملہ بدل کے کھان ساڑے کاروبار بند ہو انہیں آکھیا کہ کریے او جس بڑھڑے انہیں آکھیا بھی چانل چوکھا سے آنا نہ تو ان سارے انہیں پتہ ہے ضروری نہیں بھی پرچہ ہوئے تو نہ پتہ لگے توجہ ہے وہ سرکار جس ویلے اس آکھیا کی کریے اس آکھیا پریشان نہ ہو مشورہ میں تو دینا اے اللہ دا نبی ہے اس تبلیغ کرنی ہے جس ویلے تبلیغ واسطے باہر آوے اے اپنے بالاں نہ کٹھا کرو تے انہاں نہ کھو بھی پتھر مارن انہاں آکھیا کرما لیا مارن دا تا مسئلہ نہیں بابا جی تے پتہ ہی نہیں اور راندہ کے دے گھارے اوئے ہوئے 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 ابو طالب دے گھر راندہ ہے تو اتھے دا برا علی بھی ہے وہ سکھا یار کمال پہ کر دے میں کو توان پہ آدھا مارو وہ سکھا بال کٹھے کرو بچے مار سن پتھر جے ساڑھے کو کسی پوچھا تھے سیکھ سائیں بچیاں ماریں ساڑھا تو جرم ہی کون بزرگ زندگی ہوئے چاچا تیری ساڑھے تھا میں چلو جناب اگلا جملہ جناب دے حوالے کرنا چاہنا بات تک پہنچ کے مالک زندگی دراز فرمائے وہ جناب جس ویلے انہا پروگرام بنایا پاک رسول پہلے دن آئے انہا بال چھتاں تے چاڑے چھتاں تے چاڑ کے جس ویلے نبیاں دے سلطان گزریں جنہ کتاباں پڑھیاں الحمدللہ یونیورسٹی تک تو میں بھی گیا تو میں جناب نو پوریاں کتاباں بھی کھا سکتا کالج یونیورسٹی پرائمری میڈل میٹرک کتاباں دے اندر لکھے ہوئے بھی پاک رسول جس ویلے جاندے ہیں اس ویلے اے پتھر مار دے ہیں اتنے زخمی ہو جاندے ہیں جو آپ دیاں جتیاں خون نال تر ہو جاندیاں اتنیاں تر ہو جاندیاں پھر واپس آنا 3 دہاڑے انہاں پتھر مارے آمنہ دلال جس ویلے واپس آئے جناب ابو طالب پوچھ لیا بیٹا محمد اتنے زخمی ہو کہ کیوں
فرمایا بابا اے چچا میں جاننا تبلیغ واسطے تو انہوں دے بچے میں پتھر مار دیں. ایتھے تو کتاباں دے جملے بھی پڑھے ہونے بھئی جبریل آیا اللہ پیا دئی آنکھیں تے اے بستیاں دیاں بستیاں الٹ نہ دیواں. آمنہ دے لال مسکرا کے فرمایا واہ میرے اللہ جی انج کرنا یا میں نے رحمت اللہ میں نبی بنا کے کیوں بھیجی ہے. تہاڈی زندگی ہو تہاڈی زندگی ہو. جس ویلے آکھے نا مالک میں انہاں تے عذاب, جناب ابو طالب فرمایا بیٹا اچھا چلو آؤ میں تھوڑے نال جاننا. انہوں نے سمجھانے آ گئے جناب ابو طالب نال لے کے انہیں دے دروازے تے وہ باہر رہے دروازے تو تقلباب کیتا باہر رہے جی اے اپنے بچیاں نے سمجھاؤ میرے بچے نو پتھر مار دیں, میرے بچے نو پتھر مار دیں. جس ویلے آکھے نا میرے بچے نو پتھر مار دیں او جڑا چوکھا سیانا بڑھڑائی اس آکھے جی کمال پہ کر دیو جی بادشاہ ہو گئے ہو جی قبیلے دے سردار ہو ایڈے وڈے ہو جی تھوان پتہ ہے جی بچے تو پھر بچے ہوں دیں. بہرحال جی تسی آیا تو سمجھا دینے ہیں بچے بہرحال جی بچے ہوں دیں جی سمجھایا تو بڑا یکی بھی نہ ماریا کرو پھر بھی مار دیں جی بچے تو پھر بچے ہوں دیں. جناب ابو طالب فرمایا ٹھیک ہے سمجھانا صحیح. انہاں کہا جی ٹھیک ہے. انہاں پھر بھی باز نہ آئے پھر جناب ابو طالب انہیں دروازے تے آئے بھئی اپنے بالن سمجھاؤ. انہاں کہا جی سمجھایا تو بڑا ہی لیکن بال تو پھر بال ہوں دیں. اس ویلے جناب ابو طالب فرمایا ٹھیک ہے ہن کل میں نہیں آنا. کل میں واپس آ گئی رات تو ڈھل گئی. آمنہ دلال انج ویسے سارے پیچھا مڑ کے وے دن بھئی ہون کیڑا پہ آندا ہے تواڈیاں زندگیاں امن میری نگاہ پہلے ادائی ہیں. کیونکہ میں اگے میاں چنو پہنچنا ہے تو میرے کو اپنی کول وقت بہت اختصار ہے تو میں جناب نو تواڈیاں زندگیاں میں جناب اجازت ہے. جس ویلے آمنہ دلال آدھ رات تو ڈل گئی آمنہ دلال خانہ کعبہ دے قریب آ کے غلاف کعبہ چ ہاتھ پا کے دن میرے اللہ من رحمت العالمین نبی بنا کے بھیجی ہے تے مالک میرے تے اوکھی بن گئی ہن میرا کوئی مددگار بھیج کوئی میرا مددگار بھیج کوئی میرا مددگار بھیج. آواز توحید آئی میرا محمد پریشان نہ ہو جیڑا کل آسی نہ دیوں تیرا مددگار تیرے نال ہو سی تیرا مددگار تیرے نال ہو سی تیرا مددگار تیرے نال ہو سی. آمنہ دلال فرمایا مالک ایسا بھیجیں جڑا میں نے کسے میدان وچ چھوڑے نہیں جڑا کسے میدان وچ چھوڑے نہیں جڑا کسے میدان وچ چھوڑے نہیں. پیک دا جملہ ہے جڑا جناب دیاں جھولیاں تک پہنچانا چاہنا. اس ویلے آواز توحید آئی میرا محمد پریشان نہ ہو مددگار ایسا ہو سی جے اگر تین فرشتے ضرورت ہوئی تیرے کام آسی عرش تے میں ضرورت ہوئی میرے کام آسی. ہاتھ چاہے جڑا دا سکتا ہے. آ گئے پاک رسول واپس صبح دا ویلا ہویا صبح سویرے جس ویلے تبلیغ واسطے نکلن لگے اجے قدم چائے نہیں بندیاں نے پتہ ہی کوئی نہیں جنہاں علی سمجھ نہیں آیا علی دا بابا سمجھے چاہتا ہے جنہاں نے پتر سمجھے چنا آوے پیو نو کتو سمجھ سکتے ہیں تو جنہوں سمجھ نہ سکیا پھر وہ بندے آتے ہیں جی اے انج کیویں ہوندا ہے. بعض فرمان مالکاں دے ایسے ایسے پڑھی دن جنہاں دے وچ بظاہراً بندہ سوچتا ہے بھی یار مالکاں دا فرمان ہے سمجھ چ نہیں آ رہا. معصوم فرما رہے ہیں جڑا تیری سمجھ چ نہ آوے نا وہ اے نہ آکھیا کر جی اے کنج ہو سکتا ہے. فرمایا اے اونج ہی ہو سکتا ہے تیرا بھانڈا اس قابل نہیں جو تم اے قبول کر سکیں. تہاڈی زندگی ہوئے بزرگ ٹرن لگے بندیاں نے پتہ ہی کوئی نہیں جناب ابو طالب دی شان دا پتہ ہوندا پھر کدی گل ویسے کمال والی گل نہیں بے بندے یاد ہیں جی جناب ابو طالب نکلے کفر نہ بشد بھی کلمہ نہیں پڑھیا جے پوچھو کیوں نہیں پڑھیا آکھ دیں جی پاک رسول ٹردیاں ویلے او جناب ابو طالب دے کان وچ اور میں اپنا حق ادا پہ کردا علی بادشاہ دے بابے دی فضیلت پڑھدیاں ہویاں تے میں بارگاہ امام وچ سرخرو ہونے جو میں تھوڑے بابے دی ایڈی سونی فضیلت پڑھی تے بندہ پھر بھی چپ کر گیا. میں حیران ہاں مولا صاحب
جس ویلے جناب ابو طالب جی اے گو دے سر آئی تے پاک رسول کھولے جا کانے چاکھیا چاچا کلمہ پڑھ لے. ویسے ہن کیمرے بھی لگے ہیں دو دو تے ایتھو بندہ اٹھا کے میں کانے چ گل کرداں تو بعد وچ کیمرے دی ویڈیو بنائی ہوئی دے بعد بھی میں دسی بھی اے آکھیا کہ وے ملا تیری حیرانگی تو میں صدقے ہو جاواں تیرے عقل تو میں صدقے ہو جاواں ایک کان والی تین سنی گی تے جڑا ہاتھ غدیر تے چایا او بھول گئے. آمنے دلال ٹرن لگے. جس ویلے جناب ابو طالب ویکھیا بے ٹرے جا رہے ہیں. جناب ابو طالب فرمایا بیٹا محمد جن راتی منگدے رہے ان تا نال لے جاؤ. میں قسم با خدا منڈی شاہ جیونے والے ہوں قسم با خدا جتنے گرد و نواز تو آئے بیٹھے ہو میں تھوڑے تے مطمئنہ راضی ہوں. میں سید دعا کر کے جا رہے ہیں ایڈا سونا فضیلت تسا سنی تے میرا دل آدھے میں نتیجہ دے کے تے طالب دعا جس ویلے آمنہ دے لال ٹرن لگے فرمایا ان نال لئی جا جڑا راتی منگی ہے. ہون جناب ابو طالب دا پتر علی بادشاہ محمد دا اصلی جانشین نال ٹریا انہاں بچیاں پروگرام دے مطابق پتھر چائے جس نو مولا دے القابات پتہ نہ او بولے جن القابات دا نہیں پتہ بے شک ابرار شالو چھٹی میرے نال بے شک نہ بولے. ہون عین اللہ نے ویکھیا عین اللہ نے ویکھیا ید اللہ ہتھاں نو حرکت دتی. عین اللہ نے ویکھیا ید اللہ ہتھاں نو حرکت دتی. جیڑا پتھر جتھوں آیا اٹھائیں واپس تہاڈی زندگی ہو. وہ جناب جس ویلے پتھر آئے تے علی بادشاہ دے لگے ہوئے پتھر بندے پچا سکتے ہیں. وہ سرکار جے پتھر جویں جویں لگ دے گئے کسے دی اکھ کوئی نہ مرو کوئی میرے کو بھی اشارہ بھی کروا لو کوئی تھوڑا بہت ساتھ میں بھی کٹ لوں کسی دا نک کوئی نہ. ویسے میں نے گل تے انصاف نال دسو بزرگ ذاکر پڑھ دے ہوندے جڑا علی دا دشمن ہوئے نک کو دا ہوندا کوئی نہیں. چلو تھوڑی تے میری انتظار مکی. لو جی بندہ پہنچا ہے توجہ ہے تو میں جی بالکل نتیجہ دینے لگا. ویسے میں تو سمجھ آئی کھلوتی بھی میں 2 گھنٹے بھی پڑھتا رہا تو سن دیا رہنا ہے تو باہر اگے بھی پہنچنا ہے. یا مالک سے تو سلامتی دے. جس ویلے ٹورن لگے او جناب او سارے بال کسی دی اکھ کوئی نہ کسی دا نک کوئی نہ کسی دی باں کوئی نہ کسی دی لت کوئی نہ کسی دا پیر کوئی نہ سارے زخمی. او جناب او بابا یاد ہے او سرکار بابے اور اتیار او میرا پتر آ کے ہو گیا. انہاں کہ ابا سان علی ماری ہے. کیا ماری ہے؟ ابو طالب دے پتر علی مارے ہیں. وہ کہا چلو آؤ میرے نال چلیے. ٹر پہ بالان نال آیا تو بزرگ پڑھ دے آن جیڑے اے بال آن کوئی لولا کوئی لنگڑا کوئی کانا کوئی کمیوں کوئی کمیوں کوئی نک وڈا مالک زندگی دراز فرمائے. وہ سرکار ٹرے ہوئے تھے آ گئے جناب ابو طالب دے دروازے تھے. نتیجہ آخری جملہ فضیلت دا خدا کرے وہ بندہ جڑا ایک رہ گیا وہ بھی بولے. پتہ تھا ہائی بھی باہر کون آیا ہے. جناب ابو طالب دروازے تے آئے باہر آ کے ویکھیا تے باہر پورا وارڈ کھلیا پہ آئی. جناب ابو طالب پوچھ لیا بھی یہ کرما لے ہوں اے کی ہویا ہے؟ انہوں نے کہا جی کمال نہیں ہوں گیا اے تواڈے پتر دا کارنامہ ہے. جناب ابو طالب علی بادشاہ دے بابے مسکرا کے فرمایا بھی ہویا کی؟ انہوں نے کہا جی کمال نہیں ہویا
اے تھوڑے پتر ساڈے بالن مارے ہے، اے ویکھو بال نشودے دا کی حال ہویا پہ، آ ویکھو اے دا کی حال ہے، آ ویکھو آ دا کی حال ہے۔ اس ویلے جملہ جڑا بندہ ہن نہ بولیا میں دے کول آ کے اس نو آکھنا بھی تو ایتھے آ کے پڑھ تے میں بہ کے تینوں داد دیواں۔ جڑا بندہ ہن نہ بولیا میں دکھ لگنا میں اتنی محنت کیتی تے بندہ پھر بھی نہ بولیا۔ اس ویلے جناب ابو طالب مسکرا کے دن میں کے کراں، بچے تے پھر بچے ہوندے، بولے جڑا بول سکدا ہے۔ زندگی باقی تو پھر میں اس تو اگے انشاءاللہ کسی مجلس اس تو اگے شروع کر سا۔ مالک سے تو سلامتی دے وے، مسلمان اکثر ساڑھے دے توڑیاں زندگیاں کیونکہ پورا گھنٹہ ہو چکا ہے تے ممبر دے صاحبان بھی پہنچ گئے تقریباً کہہ رہے نہ پہنچائے تو میں اختصار دے نال مقامہ پھر اگے بھی جا کے ڈیوٹی دینی۔ جیڑے بندے آخ دن بھئی علی بادشاہ دے سمجھ نہیں آندی بھی دشمنی اتنی زیادہ ہائی کیوں؟ اے بندے دے ذہنی سوال آندے، اکثر ساڑھے بھائی بھی ساڑھے دے سوال کر دیں بھئی یار اور تے کسے نال اتنے نہیں لڑائیاں ہوئیاں تے علی بادشاہ نال اتنی دشمنی کیوں؟ ہون پتہ لگ گئی جڑے بندے علی بادشاہ دے جنہ دے علی بادشاہ بندے جنگاں چ مارے کے سمجھنے ہو سجن ہو سن، جدا پتر مریا ہوئے، جدے پیو مریا ہوئے، جدا بھرا مریا ہوئے، جڑے جنگاں دے وچ آئے پھر انہاں کلمے ڈر دی وجہ نال بھی ڈھیر نہ کلمے پڑھے، بگر کلمہ نہ پڑھے آتے علی دی تلوار چلسی یا محمد دی چلسی، انہاں کلمے پڑھے۔ پھر جڑے بندے علی بادشاہ کو سامنے آ کے بدلہ نہ لے سکتے انہاں علی دیاں دھیاں نے بھی مارے آئے۔ تواڈی زندگی ہو تقریباً گھنٹہ پورا ہو چکا ہے، بس عبادتاً دو جملے مسائب دے پڑھ کے میں طالب دعا رومن والے ہوں۔ پھر انہاں علی دیاں پتراں نے بھی مارے آئے، انہاں علی دیاں پوتریاں نے بھی مارے آئے۔ جتنے اولاد والے بیٹھے ہو جنہاں دی اولاد دی شادی ہو گئی، جتنے چٹیاں داڑیاں والے بیٹھے ہو تسا میری گواہی دینی اولاد نالو زیادہ پوتریاں پوترے ڈھیر پیارے ہوندے۔ بزرگوں زندگی ہوئے مالک پتران دے شار کرنے جنہاں آئے کیتی یہ مظلوم دی غربت تے رومن والے انہاں دے بدلے مکے نہیں، انہاں شام دے بازاراں چلی دیاں دھیاں نے بھی مارے آئے، پتران نے بھی کربلا مارے آئے۔ ایڈا سونا تو سما صاحب دے استقبال کیتے تے 2 منٹ دی تمہید دے بعد فقط ایک وین کر کے تفصیل نال پھر کدی نوکری رومن والے کربلا دا محرم دی ڈھل دی دیگر ہن بدماش دے لٹ لو انہاں دا رہ کوئی نہیں گیا۔ بھلا ہونے علی دی دھی راضی ہو لٹ لو انہاں دا کوئی نہیں رہ گیا۔ رومن والے جس ویلے اس اعلان کیتا ہے نا بھئی لٹ لو انہاں دا کوئی نہیں رہ گیا، 400 گھوڑا سوار کرو انہاں تے لعنت بے شمار۔ ماما بہنا جتنیاں بیٹھیوں مالک تھوڑے پردے سلامت رکھے، مالک تھوڑیاں عزتاں محفوظ رکھے۔ پہلے میرے تو پہلے بھی بزرگان سیدادہ انہاں بھی آکھے تے میں بھی تھوڑے کے ہاتھ بن کے تھوڑا سید بیاں تسی میریاں دھیاں ہو تے بہنا ہو، کوشش کرنا پردہ کدی نہ چھوڑنا۔ میں قسم با خدا جس ویلے پہلی دفعہ شام گیا آغا علی حسین کمی صاحب بھی ساڑھے نالن تو نے ایک جملے آکھے بھی کئی پردے داراں پاکستان چو یا پتہ نہیں کس علاقے چو گئیاں انہاں پاک سین دی ذریعے تے چادراں اپنے سران تو لا دیتیاں۔ جس ویلے انہاں چادراں لائیاں نا تے انہاں روکیا ہے بھی تو اندر نہیں جانا، پردہ کر کے جاؤ، سران تے چادراں کر کے جاؤ۔ تے جس ویلے گل کیتی نا تو انہاں بی بیاں آکھیا نہیں اے او بی بی جدی چادر لے گئی، اساں اس بی بی نے مکان دین واسطے آئیاں تے سران تو چادراں لہا کے آئیاں۔ وہ دربان جتنے بھی ہن انہاں رک دے رہے بھی کسے طریقے بی بیاں رک جاون۔ اس ویلے دربان دے بھی اساں کوشش بڑی کیتی نہ بی بیاں نو روکیے لیکن بی بیاں روکیاں نہیں۔ رات اس دربان دے خواب وچ آیا بی بی فرمایا انہاں نو آکھیں تواڈیاں چادراں تساں آپ لائیاں میری تے لٹی گئی آئی، تواڈی آئے نہیں نکلی، شاید میں سمجھا نہیں سکیا، شاید سمجھ نہیں آئی، میری تاں کربلا ادھن لٹی گئی آئی۔ بلکہ میں جملہ انج پڑھ دیواں ادھن لتھی جدا عباس دین چھوڑی آئی۔ میں صدقے ہو جاواں، میں صدقے ہو جاواں، میں صدقے ہو جاواں، دھی علی دی راضی ہوئے، سیدہ راضی ہوئے۔
بھلا ہوئے یار جتنے عزادار شامل ہو گئے، ولی دی دھی توڑے تے راضی ہوئے، مظلوم دی غربت تے رومن آلے ہوں ہر میدان اچ آؤ بسم اللہ آؤ جی بابا لکھ وری اکھاں دی علی دی تیرے تے راضی ہوئے، بس انتظار ختم آئے ہو میں صدقے ہو جامان دی علی دی تیرے تے بابا راضی ہوئے، دیاں دے پردے ہونی کوشش کرنا میریاں ماما بہنا توڑا پردہ ہمیں مجلس چوے آئیاں بیٹھیاں ہو، میں سید ہاں تے میں توڑے کے پہلے ہاتھ بنی پیا، ناراض نہیں ہونا، پردہ ایسا ہوئے جو جگہ تے تسی آئیاں بیٹھیوں اتھے علی دی دی بھی آئیے، ماں حسین دی توڑے تے راضی ہوئے، مالک توڑے پردے سلامت رکھے، سیدادہ ساڑے بزرگ بہت دور تو تشریف لے کے آئے، مالک زندگی دراز فرماوے، اجازت کی بات کوئی مسئلہ نہیں، کوئی مسئلہ مظلوم دی غربت تے رومن آلے ہوں بزرگ آگے تے بس میں ایک دیکھ وین پڑھ کے طالب دعا آج ویکھو نا اساں قسم با خدا جملہ آگے تے میں پڑھ دینا اساں آج ذاکر ہیں امام حسین بادشاہ دے مظلوم دا ذکر جاتے جا کے کر دیاں ساڑیاں عزتاں ویکھو جتھوں گزر دیاں بندے راہ چھوڑ دیں بے کوشش کرو یار امام حسین دا ذاکر آگیا علی دی دین مکان دینا اللہ ذاکر آگیا جیڑا مرضی رش ہوئے بندے رستے بنا کے دیں امام حسین دا ذاکر آگیا قسم با خدا جنہ دے اسی نوکر نہ بغیرت رستہ نہ چھوڑ دے او میں صدقے ہو جاواں تیری آئے جو نہیں نکلی جملہ سمجھا نہیں سکیا بندے آدیاں رش ودھاؤ 400 گھوڑا سوار بس بھی ایک وین کر کے میں معافی مانگ کے ایک ایک وین کرنا ہے طالب دعا مظلوم دی غربت تیرو منا لیں 400 گھوڑا سوار افسوس پہ کر دائی ابن سعد ویکھے شمر نو آدھے جا پتہ کر کے آئے کون ان جڑے افسوس پہ کر دیں اے بے غیرت آئے واپس آ کے ابن سعد نو دس دے 400 گھوڑا سوار ہوئے جڑا حسین نو شام چو مارن آیا حسین انہ دے آمن تو پہلے مری گیا ہے حسین انہ دے آمن تو پہلے مری گیا ہے انعام دے لالچ دی وجہ نال افسوس پہ کر دین اس بے غیرت جڑی گل کی تھی ہر ازادار دی ہائے نکلنی چاہی دیئے اے بے غیرت آدھا شمر جا انہوں نے آنکھ اے درمیان جڑیاں لاشاں پہیاں انہ دے گھوڑے انج بھجاؤ جو آمن علیوں سنجھان نہ سکیں جو مورے نبوت دا سوار واہ واہ مرحبا مرحبا دی علی دی راضی ہوئے دی علی دی راضی ہوئے بھلا انہیں یار علی دی راضی ہوئے انعام تو انوی مل سی رومن آلے اے دے آکھن دے اشارہ کرن دی دیر رہی کچھ گھوڑے شمال کچھ مشرق کچھ جنوب چون پاسے جس ویلے گھوڑے ٹر گئے نا اے بے غیرت ریت دے ٹبے تے چڑھی آئے اشارہ دے من لگ گئے دعا کیتی کرو کسے دا کوئی ہووے میں پھر دعا پہ کرداں دعا کیتی کرو کسے دا کوئی ہووے اشارہ دے من لگ گئے حبیب دے رشتہ دار سامنے آ کے دن خبردار اشارہ نہ دے ویں اساں حبیب دے رشتہ دار ہیں اساں حبیب دی لاش پا مال نہیں ہومن دے منی آئے میں قربان ہو جاواں دی علی دی راضی ہوئے جنہاں جملے دی سمجھ آ گئی حبیب دی لاش ایسا پامال نہیں ہومن دیونی آدھے چالو حبیب دی لاش دار خیمہ تے کھڑی آئی سین فضا جناب فضا دی نالین نہ لگی دھوڑنو میرے کروڑا سلام ازاداروں رنی تے رو کے پیا دی علی دی دی مبارک ہوئی بھرا دا بڑھڑا صحابی بچ گیا ہی تو اڈی آئے نہ نکلی میرا دل دکھنے اس ویلے علی دی دی مجھے سمجھے تہارت مسلے تو اٹھئیے بھلا ہوئے بابا بھلا ہوئے میں لکھ وریا کھاں مسلے تو اٹھ کے آسمان علی پاسے ہاتھ بڑھا گیا دی شکر ہے میری اللہ میرے بھرا دا بڑھڑا صحابی بچ گیا میرے حسین دی اپنی قسمات واہ واہ آفرین یار علی دی دی شالا اپنے غمت قدا نہ روا میں لکھ وریا کا مظلوم دی غربت تے روان آلے ہوں ہر کائیں دے وارثان دے رہے 4 لاشاں بچ گئیاں جنہ دا رہ کوئی نہ گیا بس او دس کے میں طالب دعا او کیڑیاں 4 لاشاں مظلوم دی غربت تے روان آلے ہوں ایک ہوں دی لاؤ زندے آسرے تے علی دیاں دیاں مدینہ چھوڑیا ہائے بلند کردامی بہن میں کوئی پڑھنا ہے جتنے ازادار شامل ہو گئے روان آلے ہوں میں جملہ بدل کے پڑھ دینا ایک ہوں دی لا جند تے علی دی دین مان وڈے آئین روان آلے دو جی ہوں دی لاش جوانہ دے حصے دا پرسے جتنے جوان بیٹھے ہو جتنے شادیاں لے جوان بیٹھے ہو بہنہ تو نسیر پامن بہنہ تو نگانے بننے تو اٹی آئے بلند ہونی چاہی دیئے جوانہ دے حصے دا پرسے دو جی ہوں دی لاش نواد رات لے اٹھ کے حسین بادشاہ ہر 2 رکعت نماز پڑھ کے آدھائی اکبارہ میرا نانے دی شکلہ
مرحبا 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 کون آدھا عزادار تھک جاندہ ہے کون آدھا عزادار تھک جی بابا جی بابا جی بابا مظلوم دی گھر باتے روانہ لے جتنے عزادار قبلہ باوا صابر شاہ بیل آلے پڑھ دے آئین اے جڑا مسائے میں ہون پڑھنا چاہنا او فرمین دے انہیں جتنے اولاد آلے انہیں نو جملہ نہ سمجھیں دے پھر انہوں دا اپنا مقدر ہے تریجی ہوں دلا جڑا مان نہیں ساتھ سکتا مرحبا یا حسین یا حسین روانہ لے ادھرے دی اصغر دی لاش چوتھی ہوں دی لاش جن مدینے دیا گلیاں جو حسین جا گیا دین حسین منی و انا من الحسین حسین میرے چوئے تو میں حسین چوہا جدہ 4 لاشاں بچ گئی ہیں اے بغیرت رہے دے ڈبے تے چڑھ کے اشارہ دے من لگائے اس لے عزاداروں کوئی صفائی سامنے آ گیا دین اشارہ نہ دے میں عربی دستور دے مطابق کسا عباس دے نان کے لگ دے مرحبا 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 آفرین آفرین انتظار نہیں کر سکتا جتنے شام جی بابا معافی مانگے بابا اگلا وین پڑھدا رونا لیا جدہ عباس رشتہ دارہ دا نام آیا ہے ذکر اللبال لکھ دا جدہ عباس رشتہ دارہ دا نام آیا ہے اے بغیرتا دا چالے و عباس علاج ہون وفا ویکھنی ہے میرے جتنے اہل سنت بھائی مجلس حسین تشریف فرماؤ میں دن رسنا چاہنا جو صحابہ علم کیوں لہرانے ہیں وفا ویکھنی ہے صفائی سجیوں چہنے ہیں لاش کھپے کروٹ بدل ویندی آئی کھپیوں چہنے ہیں سجے کروٹ بدل ویندی آئی کھپیوں ہے بازو علی لاش جو آواز آندہ ہے میں کو نہ چاہو میں نہیں آندہ آنکھیں امال بنین دلالے رو رو کے آدھا ہے مدہ آلیا آنکھیں تیرا سینہ نہ دکھے تیرا ہاتھ کیوں دکھتا ہے بڑیاں جو ماتمہ سے عزادار دا ہاتھ ہر عزادار پر ساڑے ہوئے ادو عباد علاج چہنے آئین کٹیوں ہیں عبادو علاج جو ماتم قبول ہوئے کپیوں ہیں عبادو علاج جو آج آندہ میں کون نہ چاہو میں نہیں آندہ تے آنکھیں امال بنین دلالے رو رو کے آدھے متا آلیا آنکھیں میری غربت دعویٰ کیتا غازی نہیں احساس ہے بزرگ ذاکر پڑھ دے انہیں امام حسین بادشاہ دیاں کٹیاں رکھو جو آواز آنے عباس چوی جو میری اپنی قسمت رونا لے حسین فضا منظر دٹھائے جتنے عزادار ماتمی بیٹھے ہو تو دا ہاتھ سر دے ہوئے رونا لے حسین فضا رنیے رو کیا دی علی دی مبارک ہوئے بھرا عباس رشتہ داری آگئے رونی علی دی مو بکیال پاسے پھر گیا ہے در رو رو کے پیا دی اما آج تیرا وی کوئی پیکا ہونا ہون بڑی کربلا ویچ کربلا دے میرے ویر حسین نو گھن ویندے آج نان کے حسان رضا دے اسل جنگل آلے پاس آواز آندہ ہے رو رو کے محمد دی پیا دی نا گلے دے اور میری آلیا بچڑی پیا رول دی ویچ اور سہرا دے میرے پیودا پتار بڑی کربلا ہاتھ تیرا ماتم سے بڑے ہاتھ تیرا ماتم سے بڑے میں لکھوریا کہاں رونی محمد دی آلیا سین رونیے رو رو کے پیا دی اما آج تیرا وی کوئی پیکا ہوندہ جے بیچ جنگل کربا بلا دے میرے ویر حسین نو گھن ویندے آج نان کے حسان رضا دے جنگل آلے پاسو آواز آندہ نا گلے دے بلاوے ایک دا ایک وین پڑھ کے چالہ بدوا معافی مانگے مظلوم دے غربت دے روانہ لے ہو جدائی نہ بغیر تانکھے گھوڑے بھجاو میں ممبر دی قسم ہے اس سے لے 4 سال دی سیدہ دی جتنے دھیاں دے پیو بیٹھے ہو میں سید مسائب پیادا میرے اللہ حسین دی دھی دا صدقہ جنہاں نو دھیاں دے دکھ نہ دے بھی رنی میری سین ادوئی نہ بغیر تا گھوڑے بھجاونے شروع کی دین 4 سال دی سیدہ دی رنی ہے مونے دفالے پاسے کر کے آدھی وے خدا دا خوشیاں دے تفال پہ وجہ دے
اور میں پیو دی لاش تے پہ گھوڑے بھج دے یا حسین